جڑے نادار نے جڑے غریب نے جڑے مایوس پریشان نے جنہاں بیچاریاں دیاں مسکراہٹاں دل ہی دل وچ رہ جاندیاں نے جنہاں دے چہرے مرجائے ہوئے نے جنہاں نو معاشرے وچ کوئی مقام نام نہیں ملدا کعبہ دے رب دی قسم ہے آمنہ دے لال انہاں ندارا غریباں نال خوش طبی کر کے انہاں نو ہسا دیندے سی انہاں دے دکھ درد بانٹ لیندے سن 70% وہ لوگ نے جنہاں بیچاریاں دیاں خواہشاں مر چکیاں نے جنہاں دے چہرے مرجا چکے نے سارا دن دفتراں دے اندر اپنے افسر دی بک بک سن دے رہندے نے کہ بیوی بچیاں دے پیٹ واسطے نوکری کرنی مجبوری بن گئی ہے افسر ہس پوے تے اے وی ہس پیندے نے افسر ڈانٹ دے اے وی بیچارے چپ ہو جاندے نے اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اس طبقے دی دل جوئی فرمائی ہے میرے پیارے نبی علیہ السلام دا ایک صحابی ہے جدانا سیدنا ظاہر رضی اللہ تعالی عنہ دے چہرے تے چیچک دے داغ نے کالے رنگ دے تے چھوٹے قد دا دے میرے محبوب پیغمبر علیہ السلام دا اے صحابی اے چھوٹے خاندان دا دے جنوں اسی اپنے لفظاں دے اندر کمی کمی نعوذ باللہ لفظ بول دینے ہاں اے نیچ برادریاں نو اے چھوٹیاں برادریاں نو حیثیت نہیں دیندے میرے پیارے نبی علیہ السلام دا اے ساتھی جڑا کالے رنگ دا دے چھوٹے قد دے چھوٹے خاندان دے بے کدی کدی مدینے دے اندر ہوندا میرے مصطفیٰ علیہ السلام کو لا کے بیٹھ جاندا تے اپنے دل دیاں گلاں رسول رحمت دے نال پھولدا تے روندا رہندا کہندا سونیا ساڈی غریباں دی کادی زندگی ہے جنوں بلا کے راضی کوئی نہیں جنوں دیکھ کے راضی کوئی نہیں جنوں کول بٹھا کے راضی کوئی نہیں سونیا کلے دنیا تو آئے ہاں تے کلے دنیا تے رہ رہے ہاں تے کلے دنیا تو ٹر جانا اے میرے محبوبہ ساڈی کادی زندگی ہے ساڈا تے مقام کوئی نہیں معاشرے دے اندر سانو بلاندا کوئی نہیں آمنہ دے لال علیہ السلام نے اینو تسلیاں دے کے حوصلہ افزائیاں کر کے دل جوئی کر کے تحفہ تحائف دے کے واپس فرما دینا ایک دن میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مدینے دے بازار دے اندر تشریف لے گئے ویکھیا سیدنا ظاہر چھوٹی دی چھاپڑی لے کے اے بھی کوئی چیز فروخت کرن واسطے بازار چ آیا ہے تے بازار دے ایک کونے چ لگ کے کھڑا دے اے دے طرف دیکھدا کوئی نہیں اے دے کول خریددا کوئی نہیں اے دا چہرہ مرجایا دے نظراں اینے جھکائیاں نے چہرے تے اداسیاں چھائیاں نے اج نظراں تھلے کر کے بڑے ہی گہرے غم دے اندر کھڑا ہے میرے مصطفیٰ علیہ السلام دی نظر مبارک پہ جاندی ہے آمنہ دے لال سارے نو چھڈ کے چپ کے خراما خراما پچھوں دی جا کے سیدنا ظاہر رضی اللہ عنہ دیاں اکھاں تے دستے مبارک رکھ دیندے نے انہیں ویکھیا کون ہے جڑا میری اکھاں تے ہاتھ رکھ دے انج ہاتھ اٹھان دی کوشش کر دے ایک نبی چ کئیاں بندیاں نالوں زیادہ طاقت ہوندی ہے ہاتھ چک نہیں سکیا تے میرے مصطفیٰ علیہ السلام نے تھوڑے منٹاں دے بعد تھوڑے وقت دے بعد آواز دے کے فرمایا او مدینے دے تاجرو میں اشتری العبدا اے میرا غلام کون خریدے گا آواز سن کے پہچان جاندا ہے تے مسکرا پیندا ہے کہ میریاں اکھاں تے ہاتھ رکھن والی ہستی کوئی عام انسان نہیں ساری کائنات دا سردار پیر پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ہاتھ اٹھائے چہرہ ادا اپنے وال پھیریا اج بلا شرک تے غیرے مصطفیٰ علیہ السلام دے چہرے دی رونق تے رنائی آپ دے چہرے دی زیارت پیا کر دے لگ دیکھو نصیب کڈا آلہ دے تے رنگ دا کالا ہے پر نصیب کڈا آلہ دے او چہرے دی رج رج زیارت پیا کر دے جنوں ایک وار نظر ایمان نال ویکھیے تے رب جہنم دی اگ حرام فرما دیندے نے میرے پیارے نبی علیہ السلام نو کہن لگا سونیا جے میں ویکدا دے تے ویچ لو 4 پیسے کما لو تے نال ہی کہن لگا سونیا اے کالے رنگ والے نو کون خریدے گا اے چیچک دے چہرے والے نو کون خریدے گا اے میرے سونیا چھوٹے قد والے نو کون خریدے گا اے میرے سونیا چھوٹے خاندان دے نو کون خریدے گا اے غلام نو کون خریدے گا جنوں بلان واسطے راضی کوئی نہیں جدے کول بہن واسطے راضی کوئی نہیں سونیا نو کون خریدے گا اے میرے سونیا جے ویکدا جے تے ویچ لو پر کوئی زیادہ پیسے میرے کوئی نہیں دے گا اے جدیاں گلاں کردا تے اکھاں چھلک پیندیاں نے نبی رحمت
محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں وَلَٰكِنَّ عِندَ اللَّهِ لَسْتَ بِقَاصِدٍ، اے ظاہر اللہ دے ہاں تو چھوٹا نہیں، اللہ دے ہاں تو کھوٹا نہیں، اللہ دے ہاں تو نکما نہیں۔ اے نداراں تے غریباں نو کدی جا کے حوصلے دے دیا کرو۔ اے گلی محلے دے اندر ہی ساڈے نال رہندے نے، اسی کدی انہاں نو عید والے دن وی بلان واسطے کدی گلے ملن واسطے نہیں گئے۔ کعبہ دے رب دی قسم ہے انہاں چھوٹے لوکاں نال پیار کرے گا تے اللہ بھی راضی ہوئے گا تے تینوں اللہ تعالی مقبول بنا دین گے۔ اللہ اکبر کبیرہ، تے جویں کہیں گا تیرے حکم دی اطاعت بھی کر دے آن گے۔ اے بھی تے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت تے سنت ہے۔